جنہ دینو مذاق بنا لیا جنہ دینو ٹھٹھا بنا لیا جنہ اللہ دے دین دا مذاق اڑانا شروع کر دیتا ہے ٹک ٹاک کی ادھا دین دا مذاق ہی اڑایا جاتا ہے ہور کی کیتا جاتا ہے وہ جے چگڑ مولوی نے کہ جنہیں جناب اپنے سامنے ٹک ٹاکیاں نو بٹھا کے دین دی مخالفت کروا رہے نے اللہ یا انہوں ہدایت دے دے یا بیڑا غرق کر دینا دا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا فرمایا اے میرے محبوب پیغمبر انہاں لوگاں تو دور ہو جاؤ کنارہ کشی فرما لو جنہاں لوگاں نے اللہ دے دین و مذاق بنا لیا تے ٹھٹھا بنا لیا کھیل تماشا بنا لیا اور فرمایا وَغَرَّتْهُمُ الْحَيَاةُ الدُّنْيَا اصل گلے بھی انہوں دنیا دی زندگی نے دھوکے وچ پایا ہویا ہے انہاں دنیا دی زندگی نال پیار کر لیا ہے حب الدنیا انہاں دے دلان دے وچ دنیا دی محبت بڑھ گئی ہے تے سما گئی ہے نا دنیا دی محبت دی وجہ تو اے لوگ دین تو بے رغبت اختیار کر لگ پہنے تے میرے سونیا انہاں لوگاں میں گل سمجھا دیو نا وَذَكِّرْ بِهِ أَن تُبْصَلَ نَفْسٌ بِمَا كَسَبَتْ ایک گل یاد رکھیا دے جو کچھ توانے نفس نے برا کیتا او دے بدلے چتانوں گرفتار ضرور کیتا جائے گا او دے بدلے دے اندر تواڈی پکڑ تکڑ ضرور کیتی جائے گی او دے بدلے دے اندر تواڈی لتریشن ضرور کیتی جائے گی لیس لہا من دون اللہ لیس لہا من دون اللہ من ولی ولا شفیع اور بعد دو اللہ رب العزت دی پکڑائے گی پھر کوئی سفارشی کام نہیں آئے گا پھر کوئی دوست تے سجن کام نہیں آئے گا حضرات ذی وقار اللہ تعالیٰ نے اس آیت اندر واضح لفظہ کہہ دیتا ہے وَذَرِ الَّذِينَ